तो काम करने गए से कुछ काम सारा बच गए ते वरना असा उडे वो सामने वाले घर दे पे असा वरना इत्थे आई ते अगर मेरी वीडियो तो अच्छी लगे लाइक कमेंट और सब्सक्राइब जरूर करें नाल ही बेल घंटी को दबानी है ताकि आने वाली नई वीडियो तुम्हारे तक पहुंच सके जिवें तो पता ही था तारुफ करे ने मिस्त्री बिरा जितो जिने दी रिहाइश है डेरा गाजी खान ये टापी ठीक खास है ना चलो झीका चोखा है सही नजर नहीं आती ऊँ जड़ा था
کا چیک کرو چیک کرو یہ بھائی جانا سا کام کرنے گیا سے کچھ کام سارا بچ گیا تے ورنہ اساں اڈے او سامنے والے گھر دے پے اساں ورنہ ایتھے آئی تے بڑا ہی مشکل کام ہوندے سے پہلی دفعہ چلایا سے کیونکہ یہ ٹیم دے وچ ایک بندہ ہی بہ سکدے دوجا بندہ نہیں بہ سکدا کیونکہ ٹوبن دا خطرہ ہوندے تے بہت ہی مشکل تھی گئی کہ کو کنٹرول کرنے تساں میں کو ڈٹھے جڑے رہو میری ویڈیو نال اگلے چکر تے جلے واپسی ولسوں اودے نال سارے اوزار ہوسن سارے مٹیریل ہوسن تے اساں تو کو ڈکھے سو یہ سارے دے پے تے سارے گھرن پے یہ سیلاب آیا تھا سارے دے چھوٹے مکان وغیرہ ٹوٹ گئے چاہتے کہ جڑے پیسے والے آنے پہ انہیں دوبارہ تعمیر کیتے ہیں تے سب کو خدمت کا موقع دیتے ہیں شکریہ تو ڈیرے والے دیکھ سن ڈیرے دے نا جانی دیکھو لے پاونا چھوٹا 3 فٹ لے بس یہ جڑا کمرے دے وچ نہیں پیا یہ گھنٹے کو دوباری میں تاکہ آنے والی نئی ویڈیو تھوڑے تک پہنچ سکے جی تو کو پتے اسا گین کیا نے سری والا کام سے سٹیل فکسر دا کام نال ہی تعارف کرے میرے مستری برا جتوں جنے دی رہائش ہے ڈیرا غازی خان یہ کام دیکھو کہ انہوں نے بستی شٹرنگ لگائی ہوئی ہے مالک کا بہت پیسہ بچایا ہوئے ہیں کیونکہ شٹرنگ کا لیا ہوئے نا ہاں تقریباً 30 تو 40 روپے فٹ گنے نا وہ بھی سنگل سائڈ ڈبل سائڈ نال مالک کو بہت سارا نقصان تھی گیا یہ جو مستری جڑے مالک دی مدد کریں انہیں دا پیسہ بچاؤ گھٹ ملتا انہیں نہ کر واپس ہم ملوے نہیں ہیں انہیں کو تھوڑی جی گفتگو گھندے ہیں تے انہیں دا نمبر بھی تو کو سکرین تے شو کروا دے سو کوئی کام مزید کروانا چاہو تو بھائی نہ رابطہ کروائے بھیا دے دے